دھونا، دال ہے کی بنی دھے، دھے واو دھو نون الف نا دھونا، دھے واو دھو یہ الف یا دھویا، دھے واو دو حمزہ چھوٹی ای دھوئی، بے واو بو نون الف نا بونا، بے واو بو یہ الف یا بویا، بے واو بو حمزہ چھوٹی ای بوئی، گاف الف گا نون الف نا گانا، گاف الف گا یہ الف یا گایا، گاف الف گا حمزہ چھوٹی ای گائی، لاتا، لام الف لا تے الف تا لاتا، لام الف لا تے چھوٹی تی لاتی، لام الف لا تے بڑی تے لاتے، کھے الف کھا تے الف تا کھاتا، کاف ہے کی بنی کھے الف کھا، تے چھوٹی تی کھاتی، کھے الف کھا تے بڑی تے کھاتے، جیم الف جا تے الف تا جاتا، جیم الف جا تے چھوٹی تی جاتی، جیم الف جا تے بڑی تے جاتے، بھے الف بھا گاف واو گو بھاگو، بھے الف بھا گاف چھوٹی گی بھاگی، بھے الف بھا گاف بڑی گے بھاگے، جیم الف جا گاف واو گو جاگو، جیم الف جا گاف چھوٹی گی جاگی، جیم الف جا گاف بڑی گے جاگے۔